الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون تھوڑے کو لاگے آ جاؤ ماشاءاللہ ایتھے نیڑے آ جاؤ مڑیو ایتھے آؤ ماشاءاللہ مولوی دے سامنے ہاں جی ادھر آؤ ماشاءاللہ ادھر آ جاؤ ادھر آ تھوڑا پراگا ادھر کرے نا ماشاءاللہ سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں مختصر حمد و صلاۃ تو بعد مجاہد ملت جناب مولانا بدر نصیر سلفی صاحب حافظہ اللہ تعالی انہاں دی بڑی محنت ہے ماشاءاللہ جنگ دے اندر جنگ دے علاقے اندر دین دی تبلیغ دی تشہیر دے اندر اور پھر بھائی توقیر صاحب اج دا پروگرام سجایا اور پروگرام جڑا ہے وہ کیتا اور ساڑھے تایا جی نظیر صاحب انہاں دے تایا جی تے ساڑھے بھی تایا جی اللہ پاک دیگر جتنے بھی تسی بیٹھے ہو نا اللہ پاک سارے دی زندگی دراز فرما قیامت دا دن اللہ نے قائم کرنا ہے پترو وہ نکیو آپس ایک گلہ نہ کرو میرا پتر ادھر دھیان میرے ول کرو کیونکہ وقت تھوڑا ہے تھوڑا کو سبق سنانا ہے تو قاری رمضان صاحب ماشاءاللہ بڑا ہی پیارا مٹھا ماشاءاللہ شدان نالوں مٹھا خطاب کیتا ہے اللہ پاک انہاں دی زندگی دراز فرما قیامت دا دن اللہ نے قائم کرنا ہے اے تے گل بالکل پکی ہے عربی دا شاعر کہندا الموت قدہن کل نفس شاربوہا والقبر بابن کل نفس داخلوہا کہندا کہ موت ایک ایسا مشروب تے پیالہ ہے کہ جڑا ہر ایک نو پینا پینا قبر ایک ایسا دروازہ ہے جتوں ہر ایک انہاں نو گھر چھڈے ہو یار آ جڑے بال نکے نکے نے بیچارے انہاں نو چھڈے ہو والقبر بابن کل نفس داخلوہا تے قبر ایک ایسا دروازہ ہے جتوں ہر بی بی بندے نو گزرنا پینا پہلے نمبر تے ذہن چ رکھو کہ اللہ نے ایتھوں مینوں تانوں ایتھوں پاکستان نو کڈ کے تے میدان معاشرے چ پہنچانا جدوں اسی قبراں چوں نکلنا بعضاں نے چنگی حالت وچ نکلنا ہے بعض نے مندیاں حالت وچ نکلنا ہے بعض دوست دوگاں نے دعا کرو اللہ سانو چنگی حالت وچ قبر چوں نکالے آمین کہنا اور پھر میدان معاشر دے اندر بھی اعمال دے سر تے پہنچنا ہے کئیاں نے روندیاں جانا ہے کئیاں نے انیاں ہو کے جانا ہے کئیاں نے گونگیاں ہو کے جانا ہے کئیاں نے جناب بہریاں ہو کے جانا ہے ہائے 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 تے کئیاں نے ہسدیاں جانا ہے میدان معاشر قبر چوں نکلدیاں نال اور انداز کی ہونا ہے جدوں اللہ نے قیامت دا دن تے قبراں نو کھولنا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک فرمان دینے اقترب للناس حسابهم وهم فی غفلت معرضون
فرمایا لوگاں دا حساب قریب آ گیا ہے، انہاں نو پتہ ہی نہیں کوئی شراب دے نشے اندر مست، کوئی زناکاریاں دے اندر ڈبیا پیا ہے، کوئی بدکاریاں دے اندر ڈبیا ہے۔ فرمایا انہاں نو پتہ ہی نہیں انہاں دا حساب قریب آ گیا ہے۔ اور سونیو توجہ تسی میرے ول کرو تے آتا میں تواڈے سامنے پڑھا۔ فرمایا وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ، فرمایا إِلَّا مَن شَاءَ نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون۔ فرمایا میرے سونیا محبوبہ اس کھڑی دا ذکر کرو نا جدوں قیامت دیاں ہول ناکیاں شروع ہون گیاں، جدوں قیامت دے عذاب دا آغاز ہوئے گا۔ فرمایا فَانْفَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ، اللہ پاک فرماندے نے ایک فرشتے دیاں میں ڈیوٹیاں لا دیتیاں نے، ڈیوٹیاں لاتیاں نے جڑا سور دے اندر پھونک مارے گا۔ فرمایا فَصَعِقَ مَن فِي السَّمَاوَاتِ وَمَن فِي الْأَرْضِ، وہ دی پھونک دی وجہ تو دنیا دا ہر بندہ ختم ہو جائے گا۔ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى، آواز سادہ کر، میں سادہ مولویاں سادہ کر، ایک کر پھر سواد آئی گا، آتے آن میرے کر کر سمجھ بھی آوے نا۔ فرمایا ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى، پھر دوسری پھونک اللہ دے حکم نال جناب اسرائیل جناب اسرافیل مارن گے، اللہ دا فرشتہ دوسری پھونک مارے گا اللہ پاک دے حکم دے نال۔ ہن سونیا سوال پیدا ہوندا ہے کہ جناب فرشتے نے دو دفعہ پھونک مارنی ہے، دو دفعہ پھونک مارنی ہے، کرنا دے اندر دو دفعہ پھونک مارنی ہے۔ میرے سونیو اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہی ہے۔ فرمایا سونیو ہن توجہ کرو، ہن اے سوال ہوندا پیدا انہاں دونوں پھونکاں دے اندر فرق کتنا ہوئے گا؟ جناب حدیث پاک نو میں تواڈے سامنے بخاری دی کھولاں تے توجہ تسی میرے ول کرو نا۔ فرمایا ما بین النخفتین اربعون، میرا مالک انہاں دونوں جناب پھونکاں اندر 40 دناں دا فرق پائے گا۔ ہن 40 دناں دے اندر جان دیو کہ اللہ زمین دے نال کی کرے گا۔ انہاں 40 دناں اندر بلند پہاڑ نظر آندے نے، میرا مالک انہاں نال کی کرے گا؟ فرمایا وَيَسْأَلُونَكَ عَنِ الْجِبَالِ، فرمایا جڑے توانوں بلند پہاڑ نظر آندے نے اللہ انہاں 40 دناں دے اندر انہاں نو زمین دی سطح دے برابر کر دے گا۔ اگے فرمایا لا تَرَوْا ولا أمطا، پھر میرا مالک انہاں 40 دناں اندر تیز بارش زمین تے نازل کرے گا، زمین میدے دی طرح نرم ہو جائے گی۔ ثم نفخ فیہ اخری، ہن 40 دن پورے ہو گئے، ہن فرشتے نے دوسری بار پھونک مار دیتی ہے کرنا دے اندر۔ ہن سنیا ہن کی ہویا ہے؟ اللہ دے قرآن تو بعد نبی دی حدیث تے توجہ کرو میرے سنیو، روایت مسلم دے اندر آندی ہے۔ ہن کی ہویا؟ فرمایا فَيَنْبُتُونَ كَمَا يَنْبُتُ الْبَقَلُ، وہ سونیا سجنا جویں زمین وچوں ترکاریاں اگدیاں نے میں بیبیاں تے بندے قبراں چوں نکلن لگ پین گے، اوے جویں زمین وچوں سبزیاں اگدیاں نے میں قبراں وچوں بیبیاں تے بندے نکلن لگ پین گے۔ ہن سارے ہی کھڑے نے تے حالتاں کی نے؟ فرمایا رسول بخاری فرمایا یحشر الناس یوم
یوم القیامہ وفاتن اراتن گرلن. سارے بیبیاں بندے قبراں چوں نکل کے کھڑے نے تے پیروں ننگے کھڑے نے, کارے کھڑے نے تے جناب لباس تو بغیر ہی کھڑے نے, سارے کھڑے نے مرد تے بغیر ختنے تو رب نے نکالی ہے. ہن سارے آنے جانا کتھے وے اوے سونیو چنگاڑیو جانا کتھے وے. اللہ پاک فرماندا روایت دو طرح دی آندی ہے. ہن سارے آنے میدان معاشر دے اندر جانا ہے, انجی سمجھو کہ ایتھوں جنگ وچوں نکل کے آپاں سارے آنے میدان معاشر دے اندر پہنچنا ہے. ہن اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دیاں دو طرح دیاں حدیثاں نے. یا تے میدان معاشر میرا رب ملک شام دے علاقے دے اندر لگانا ہے, یا میدان معاشر اللہ نے مکہ مکرمہ میدان عرفات دے اندر لگائے گا میرا سونا رب. او میرے سونیا انجی سمجھو کہ آپا سارے آنے تو نکل کے میدان معاشر دے اندر ملک شام دے اندر پہنچنا ہے. تے ملک شام دے اندر کنج پہنچنا ہے. اللہ دا قرآن ایتھے جناب ایتھے بھی نکھیڑے پیا کردا ہے. میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن کہندا ہے یومئذ یتبعون الداعی لا عوج لہ وخشعت الاصوات للرحمن. فرمایا فلا تسمع الا خمسا. میرے مالک نے ایک فرشتے دیاں ڈیوٹیاں میدان معاشر دے اندر بھی لگا دیتیاں نے. جڑا زور نال آواز مارے گا اللہ پاک دی آواز دنیا دے کونے کونے تک پہنچا دے گا. فرشتہ میدان معاشر دے اندر کھڑا ہے. ہن تسی کہو گے مولانا میدان معاشر دے اندروں فرشتے دی آواز ساڈے پاکستان دے اندر آئے گی تے کنج آئے گی؟ ہاں میرے سونیو او فرشتے دی آواز دے پیچھے لوکی دوڑن لگ جان گے اور پھر آگ آئے گی جڑی بندیاں نو گھیر کے میدان معاشر دے اندر لے جائے گی. اور سونے اس گل دا بھی میرے کول جواب تو کہنا ہے آواز کے میں پہنچے گی میدان معاشر جو تھے. او میرے سجنا تے دوستا آ تہاڈا علاقہ ہے تے علاقے دے اندر تسی اپنے محلے دی نکر تے کھڑے ہو جاؤ تے سناٹا چھایا ہووے تے سناٹے اندر کو تہاڈے وچ اٹھ کے محلے دی نکر وچ کھڑا ہو کے تے جناب آواز مارے زور نال آواز مارے تے دی آواز پورے شہر پورے جناب گھراں دے اندر کونے کونے تک پہنچ جائے گی. اے تے سناٹے اندر میری تیری آواز مارنا اے تے آپ ہی سونیاں غور کر. فرمایا وخشعت الاصوات للرحمن وخشعت الاصوات للرحمن. فرمایا لوگو معاشر دے میدان دے اندر لوکی انہیں کو ڈرے ہون گے جڑا کوئی سانس بھی لوے گا تے بڑی مشکل دے نال لوے گا. تے میرے سونیو کتھے میری آواز مارنا تے کتھے فرشتے دی آواز مارنا فرق تو آپ ہی سمجھ لے. فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. تے کس نبی نے کیا ہے میں تو انہوں نبی سونے دا تعارف بھی نہ کراواں. یہ اس نبی نے گلاں سنائیاں تہاڈا کوڑا جہا منہ ہویا تے تہاڈا میں میٹھا جہا منہ کرا دیاں جناب محمد صلی اللہ علیہ وسلم. آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے سبحان اللہ کیا چھڑو آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے. تسی کیوں نہیں پڑھ دے آمینہ دا لال ویکھ کے آم حسن بے مثال ویکھ کے. او حوران بھی او فرشتے بھی کہن گے مرحبا فرشتے بھی کہن گے مرحبا
کدوں مصطفیٰ دے نال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے میرے حال ویکھو نا میرے حال ویکھو میں بھی تہاڈا پرانا وا ادھر میرے حال ویکھو میرے بھرا نے تہاڈے تھلے سٹی ادھر میرے حال ویکھو سونیو ہاں او فرشتے بھی کہن گے مرحبا فرشتے بھی کہن گے مرحبا مصطفیٰ دے نال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے حضرت قاری نصر اللہ صاحب ساڈے بزرگ تشریف فرمان ادھر میرے حال ویکھو توجہ میرے وال توجہ میں دائیاں سب حیران رہ گئیاں دائیاں سب حیران رہ گئیاں کدوں اونٹنی دی چال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے کہو سبحان اللہ ہن انجی سبحان اللہ دے نال پڑھو آمنہ دا لال تانوں رب دی قسم نہ پڑھو تے آمنہ دا لال ویکھ کے حسن بے مثال ویکھ کے او حوراں نوں بھی رشک آ گیا حوراں نوں بھی اللہ دی قسم میرا روزہ جے حوراں نوں بھی تے تہاڈا بھی تے پڑھو کوئی گل نہیں نہ کہاں تسی بھی بنو تے میں تے بنیا ہی بنیا حوراں نوں بھی رشک آ گیا حوراں نوں بھی رشک آ گیا قدوم حسن بے مثال ویکھ کے آمنہ دا لال ویکھ کے توجہ سنیو ہن میدان معاشر اندر کئیاں نے مندی حالت وچ پہنچنا ہے کئیاں نے گندی حالت وچ پہنچنا ہے اب ویکھو گندا طبقہ روزے داراں دے نال وفا نہیں کردا بے وفائی کرن والا کیڑا جے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پہلا رب دا فرمان ٹولا قبراں چوں نکلی ہے ہن توجہ تسی کرو تے تواڈے سامنے ہے تا میں پڑھاں اج میرا دل کردا ہے میں تیب تے اللہ دے قرآن دیاں تا تیرے سامنے پڑھدا جاں تیری توجہ دی ضرورت ہے میں ساؤنڈ والے نوں کہاں گا زیادہ رولا نہ پا بس آواز دی سمجھ آنی چاہیے المدینہ ساؤنڈ بڑا پیارا ہے توجہ ذرا میرے ول میرے سونیا پہلا ٹولا جڑا قبراں چوں رب رسول دا نام فرمان نکل رہی ہے فرمایا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ فرمایا اے او لوگ نے کیڑے لوگ نے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي آما وقد كنت بصيرا فرمایا پہلا ٹولا اللہ دے ذکر تو منہ پھرن والے آنو رب نے کڈیا ہے اے نمازاں تو منہ پھریا کر دے سن اے قرآن دیاں تلاوتاں تو منہ پھریا کر دے سن اے بے نمازاں دا ٹولا قبراں چوں نکلیا ہے اللہ پاک نے بے نمازاں دا ذکر کیتا ہے اوے بے نمازو سنو جے گھراں دے اندر میریاں ماواں بہن ایسیاں نے جڑیاں بے نماز نے او بھی سن لین اوے بے نمازو او دنیا دے اندر فیس بک نو وقت تے دین لیکن رب نو ٹائم ہی نہیں دیندے ادھر رات دا وقت ہوندا 3 بجے دا تے جناب فلماں ویکھدیاں دی جان چھٹی تے سو گیا مردیاں دی طرح ہائے جدوں میرے مالک نو منن دا وقت ہویا تے سو گیا ستا اے ظالم جدوں تہجد دا وقت ہویا او جدوں رب نو منان دا وقت ہویا تے سو گیا دی قسمت ہی سو گئی ہے عرشاں والا رب کہندا ہے او میرے
بندے میں تیرا رب ہو کے اسمانے دنیا تے آیا ہوں، تو میرا بندہ ہو کے اپنا بستر ہی چھڑ کے مصلے تے وضو کر کے آ جا۔ پر انہوں جاگ نہ آئی، ادھروں تہجد دا وقت بھی گزر گیا تے انہوں جاگ نہیں آئی، ادھروں فجر دا وقت ہویا ہے تے جاگ نہیں آئی، ستا پہ ہے، ادھروں دن دے 10 وجے نے تے سورج چڑھے ہے تے سورج دیاں کرناں دے منہ تے پیندیاں نے پیاں۔ سننا سننا جنگ والیو، ہن سورج دیاں کرناں پیاں تے اٹھیا، فٹافٹ اٹھ کے بو جناب منہ تے پانی دے چھٹے مار دے تے پتہ کی کہندا اج شام تک میں دکان تے جا کے 5 لاکھ روپیہ کما لینا، میں اج دکان تے جا کے میں 1.5-2 لاکھ روپیہ شام تو پہلا کمانا ہے۔ عرشاں تے تقدیر خندازانوں کے کہندی ہے، اوے تو کیویں کہنا اج شام آن تو پہلا میں 2 لاکھ کمانا ہے؟ میں تیرے رب نے فیصلہ کر دیتا ہے اج شام آن تو پہلا تو 2 لاکھ نہیں کمائے گا، اج شام آن تو پہلا تیرے حصے دے اندر کفن دیاں 2 ہی چادر آن گیاں۔ اوے تو کیویں کہنا جے شام آن تو پہلا میں دکان تے جاواں گا؟ میں تیرا رب نہیں کہ میں تینوں شام آن تو پہلا قبر دی 4 دیواری اندر جکڑ کے نہ رکھ دیتا۔ میم موت دیا کہ جدوں وگی لوگ وس دے گھر ویران ہو گئے، الو بول دن سنجیاں بیٹھ کانتے خالی بندے آباج مکان ہو گئے، اور پتر جنہ دے نہیں اس جہان اندر گمے انہ دے نام و نشان ہو گئے، اور جنہ باغاں دے گئے ٹر مالی وہ سک کے ٹھنگرہ وانگ ہو گئے۔ فرمایا میرے سنیو، آپ میرے پیغمبر نو کو پریشانی آندی تھی، فرمایا کر دے سن یا بلالو یا بلالو اذن، وہ سونے آزام دے چل نماز پڑھئے، نماز نال دلانو سکون مڑ جاندہ ہے۔ پھر میں پیار نال تھے کہنا ذکر اللہ دا بڑا نرالا، پڑھو ہاں ٹوٹے دلانو جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا اللہ کی 90% بے نمازی اللہ جاندہ کی فائدہ مسلمانہ تیرا کلمہ پڑھندہ، اوہ روزے آئے تے نمازی بھی آئے، جویں روزے بدے گئے نمازی کٹ دے گئے، 1 صف کٹ گئی 2 صف 3 4 5 حتیٰ کہ جناب اوہی پرانے نمازی رہ گئے، 27 28 روزے اور فضلی بٹیرے نس گئے۔ اللہ پاک فرمان دے نے اے اوہی نے جنہ دے بارے میں رب نے اعلان کیتا، ادھر میرے حال ویکھو بتی نہ چھڑو، میرے حال ویکھو، فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، آج اللہ پاک نے بے نمازانو قبرن جو کڈیا تے انے ہوئے پہنے نظری کوئی نہیں آندہ، تے رو کے کہندے نے قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا۔ اللہ ساڑیاں آنکھاں کی در ٹر گئیاں، فرمایا دنیا تے تسی میرے نال ہیرا پھیریاں کر دے ہمدے سو، علماء کہندے سن نماز پڑھو تے تسی کہندے سو کپڑے خراب نے ہیں، علماء کہندے سن نمازاں پڑھو تسی کہندے سو میں نوں ٹائم کوئی نہیں، اسے واسطے اللہ دا قرآن آپ بے نمازاں دا ٹولا، آؤ ایک اور میں ٹولا وخاواں قبراں چو نکل دا، آؤ میرے سونے ہوئے کنہ دا ٹولا نکل رہا ہے، بے روزگاراں دا ٹولا نکل رہا ہے، جڑے ہٹے کٹے جوان نے روزہ نہیں لکھ دے، اس بائیمان نو شرم نہیں آندی سامنے روزے داراں دے سگٹاں پیتی جاندہ ہے، کئی لیٹرینہ چوڑ کے سگٹاں پہ پیندے نے، اور تیری جناب ہن میں تینوں کی کواں الفاظ نہیں، تیری جناب اس طرح دی بیستی رب دا قرآن پیا کردہ ہے۔ آج سونیو جڑے بغیر وجہ تو روزے چھڑن والے بے روزگار نے، 2 من دیاں اللہ شانے لیکن روزے نہیں رکھ دیتے، ہن کی ہویا ہے اے زانی تے شرابی بھی نے روزے دار جڑے نے ہوتے رب نے سیڈ تے کیتے، اب بے روزگار تندرستی اندر روزے نہیں رکھ دے، کی آندے نے پیاس لگ جاندی ہے، گرمی لگ جاندی ہے، تے بدبختہ روزہ کہندے کنوں نے روزہ، اور جے تنوں پیاس نہ لگے تے تینوں روزہ کنج محسوس ہوئے، فرمایا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَىٰ
علی وجوہہم عمیا وبکما وصما مأواہم جہنم کلما خبت زدناہم سعیرا۔ ہن سنو سنو سنو، آپ بے روزگار نکلے جے، روزیاں نو جناب ضائع کرن والے اللہ نے قبراں چوں کڈے نے۔ ہن ترجمہ میں کراں گا تے غور تو کر لے۔ ایسے بے روزگار تک جڑا جان بوجھ کے روزے نہیں رکھدا، میرے سونیو اللہ پاک نے نہ وڈے مجرماں نو، بے روزگاراں نو، زانیاں نو، شرابیاں نو، ساریاں نو کٹھیاں نو کڈیا قبراں چوں۔ اللہ پاک فرماندے نے نہ تو نکل دیا نال، انہاں نو میں اکھاں تو انا کر دواں گا، کنا تو گونگا کر دواں گا، زبان تو گونگا کر دواں گا، کنا تو بیرا کر دواں گا، انہاں دے سر نو تھلے نو کر دواں گا تے انہاں دے پیراں نو تے نو کر دواں گا۔ صحابہ اندر کہرام مچ گیا، سونے کنیاں بریاں حالتاں نے، کنیاں بریاں حالتاں نے، بندہ اپنے پیراں دے بل کیویں چلے گا؟ فرمایا مالک جانے تے بندہ تے دے گناہ جامن۔ اللہ پاک فرمان گے میں تینو زبان دتی سی، اس زبان دے نال تو میرے قرآن نو پڑھدا ظالم ہے، زبان نال گاڑیاں بک کے آ گیا ہے۔ اوہ میں تینو پیر دیتے سن، انہاں پیراں نال چل کے تم مسجد اندر ہونا سی، اوہ ظالم انہاں پیراں نال چل کے تو شراباں دے آڈیاں تے جاندا رہیا ہے۔ اوہ میں تینو پیر دیتے سن، انہاں پیراں نال چل کے تو میریاں دین دیاں مجلساں اندر ہوندا، اوہ بے ایمانہ انہاں پیراں نال چل کے زنا کردا رہیا ہے۔ اوہ میں تینو اکھاں دتیاں سن، انہاں اکھاں دے نال تو قرآن نو پڑھنا سی، تو غیر محرم عورتاں دیاں عزتاں للکار دا رہیا ہے۔ اوہ میں تینو کن دتے سن، انہاں کناں نال تو میرے قرآن تے اذاناں دیاں آوازاں سندا، تو انہاں کناں نال چگلیاں تے غیبتاں سندا آیا ہے۔ فرمایا میرے فرشتیوں موراں لا دیو، اج دی زبان نہیں بولے گی، اج دے خلاف دے ہاتھ بول پین گے۔ اے کہندا مینوں بند کمرے اندر کوئی نہیں ویکھدا، میں زنا تے بد فعلی کری جا، مینوں کیوں ویکھن والا ہے؟ اوے میرے سجنا تے دوستا، او تینوں بند کمرے اندر او ویکھدا ہی جڑا تینوں ماں دے پیٹ اندر 9 ماہ دیکھدا رہیا ہے۔ اسے واسطے میں کہنا اے مرد زناکار خدا دیکھ رہا ہے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے، دنیا تیرے کرتوت دیکھے نہ دیکھے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے۔ فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اللہ پاک فرماندے نے حساب قریب آ گیا ہے، تے کئی ایسے ہونے نے جڑے قبراں چوں نکل دے جان گے تے اللہ انہاں نو میدان معاشر اندر اپنے عرش دا سایہ عطا کر دے گا۔ جس طرح حضرت رمضان صاحب بیان فرما رہے سن، انہاں چوں بڑا گروہ قرآن نو منن والا ہوئے گا، نبی پاک دیاں حدیثاں منن والا، قرآن نو منن والے اہل قرآن جنہاں نو اللہ نے قرآن پاک دی برکت نال اپنے عرش دا سایہ دینا تے کامیابیاں عطا کر دنیا نے۔ آمن لے قرآن دا کہنا، جے تو جنت وچ گھر لینا۔ اچھا تو انہوں ہی روزہ لگا ہے، میں نے بھی لگا ہے، تے پھر میں چپ کر جانا، سبحان اللہ تے کہو نا ماشاءاللہ۔ آمن لے قرآن دا کہنا، جے تو جنت وچ گھر لینا، چھڈ رسم رواج تمامی، کر نبی دی قبول غلامی، تینوں ہوراں وی دین سلامی، پالے سنت والا گینا۔ پڑھو آمن لے قرآن دا کہنا، جے تو جنت وچ گھر لینا، چھڈ رسم
رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں ہوراں وی دین سلامی پال سنت والا گینا او میرے سونیو قرآن پاک دے اتے عمل کرن والے اج اللہ دی جنت دے اندر موجاں کر دینے پہ اج قبر وچوں نکلے نے تے کوئی ڈر خوف نہیں کوئی خطرہ نہیں اللہ پاک نے قبراں چوں نکل دے سارے نانو جنت دا سرٹیفکیٹ عطا تے پہلا ہی کیتا ہے اللہ نے آسانیاں کرتیاں اے کیڑے لوگ نے فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ وہ قرآن سنتے دل کرتا ہے قرآن سننا ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ قاری عبدالفیض صاحب دے درجے بلند کرے فرمایا جڑا بندہ میرے سامنے ڈر گیا کھڑیا ہو کہ میں انہوں دو جنتاں تا کرنیاں نے سبحان اللہ میں صدقے قربان جاواں اللہ پاک فرماندے نے قرآن کہندا کیڑے لوگ نے فرمایا اے عمل کرن والے سن یا اللہ کی دیتے فرمایا سیاتے فرمایا یا ایوہ الذین آمنوا پڑھو خیر یا ایوہ الذین آمنوا یا ایوہ الذین آمنوا ایمان والے نے کون نے بولیے آمنوا ایمان والے فرمایا یا ایوہ الذین آمنوا بالصبر والصلاة بالصبر والصلاة ان اللہ مع الصابرین فرمایا ہے صبر کرنے والے نے روزے دی حالت دے اندر بھی صبر ہے میرے سونے کھانا حلال ہے پر کھاندا نہیں پینا حلال ہے پر پیندا نہیں اللہ پاک فرماندے نے میرا بندہ پی لے فرمایا نا ماں بھی نہیں ویکھدی تے پھر بھی نہیں پیندا کھاندا باپ بھی نہیں ویکھدا تے پھر بھی نہیں پیندا کھاندا بہن بھی نہیں ویکھدی تے پر نہیں کھاندا پیندا اوے تنہائی دے اندر اے روزہ ایسی عبادت دا تعلق درازداری دا بندے نالے یا اللہ پاک نالے اے تے ایسا ملے رازداری دا تعلق ہے جڑا اللہ پاک نے فرمایا کھاندا نہیں پیندا نہیں اللہ پھوڑیا تیرے کو ڈر لگدا ہے تے تیرے نبی نے منع کیتا ہے اللہ پاک فرماندے نے میں بندے دا روزے نال امتحان لیا ہے روزے دے کے امتحان لیا ہے کیوں اللہ سونیا اللہ پاک فرماندے نے میں دیکھنا چاہنا وا جڑا میرا بندہ میریاں حلال چیزاں میرے کہن تے چھڑ سکتا ہے او میرا بندہ حرام تے بالولا چھڑ دوے گا او شراب بھی چھڑ دوے گا او زنا بھی نہیں کرے گا او بدکاری بھی نہیں کرے گا جڑا میرے کہن تے فروٹ پیا چھڑ دائے جڑا میرے کہن تے کھانا چھڑ رہا ہے کھانا حلال ہے بولو کھانا حلال ہے پر انہیں کھایا نہیں کیوں نہیں کھایا تقوی دینا ہے انہیں کھایا نہیں بولو انہیں پیتا انہوں ہی کہیں دے جے تقوی لعلکم سارے پڑھئے لعلکم تتقون آپ بندے کہیں دے تقوی کنوں کہیں دے تقوی انہوں کہیں دے انہوں جڑی چیز نے روکی رکھے ہے پانی تو انہوں روکی رکھے ہے جڑی چیز نے کھانے تو انہوں روکی رکھے ہے کیلیاں تو انہوں روکی رکھے ہے فروٹ تو کنے رکھے ہے روک کے تے انہوں کی کہندے نے سارے بولیے کی کہندے نے تو اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنو ایمان والیو آمنو بڑو خیر یا ایوہ الذین آمنو اے ہو ایمان والے نے بالصبر والصلاۃ انہوں کو پریشانی آندی ہے تے صبر کر کے اللہ کو مدد حاصل کر دینے تے نماز پڑھ کے میرے سونیو اج بدر دا مارکا سجے ہے
اج میرے پیغمبر بدر دے مارکے دے اندر پہنچے نے تے میرے محبوب پیغمبر رب نال کالا ملائیاں نے ادھر 313 ادھر 1000 دا لشکر اسلام دی بڑی وڈی پہلی جنگ دا میں ذکر کرن لگا وا اللہ دے محبوب پیغمبر اپنے صحابہ دیاں ٹٹیاں تلواراں تے ٹوٹے تیر لے کے حاضر ہو گئے نے میدان بدر اندر رب نے کہا سونیا پاویں ٹٹیاں تلواراں نکل کسے کول ایک سواری ہے کسے کول 2 سواریاں نے ادھر تیر بھی موجود نے تے تلواراں بھی موجود نے اللہ سونیا کی بنے گا فرمایا میں جو تیرا رب کہنا سونیا نکل میرا رب دا نام لے کے ہن جناب بدر دے میدان دے اندر خیمے لگ گئے نے ادھر میرے حال توجہ کرے آجے سونیو خیمے لگ گئے نے ابو بکر دا خیمہ لگ گئے عمر دا اور باقی تمام صحابہ دا تے میرے محبوب پیغمبر دے صحابہ دے پیری کئیاں دے جتی بھی کوئی نہیں تے کئی پاٹے پرانے کپڑے پا کے رب دے جناب میدان بدر دے اندر اللہ دے حکم نال پہنچ گئے نے اللہ دے فرشتے تے رب دی زمین بھی رشک کر دی ہوئے گی اللہ دے دین دے مجاہد میدان بدر اندر اتر دے پیانے رات دا وقت تے تہجد دا ٹائم ہو گیا ہے تے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں اپنے جناب خیمے دے اندر ہی موجود ہاں کسے دے ہائیں پر کے رون دیاں آوازاں دیاں پئیاں نے کوئی ہجکیاں بر کے روئی جا رہے ہے تے تسلسل دے نہ روئی جا رہے ہے تے میں رون دیاں آوازاں رون دی آواز دا تعاقب کیتا سنو چھنگ والیو فرماندے نے میں باہر نکلے آمد تے خیمے دے اندر گزردا جدر رون دیاں تے ہچکیاں دیاں تے سسکیاں دیاں آوازاں آ رہیاں نے میں اس خیمے دے وال ٹر گیا ماں کی ویکھے آئے 2 جہاناں دا لاڑا پیغمبر روندائے پیا 2 جہاناں دا امام روندائے پیا 2 جہاناں دا سردار روندائے تے سر سجدے اندر کدی رکھ لیندے نے کدی میرے محبوب پیغمبر انج کر کے بیٹھ کے تے رب دے سامنے انج کر کے ہاتھ چوک کے کہندے نے اللہ سونیا کل بدر دا مار کا سجن والا ہی اللہ کل پہلی وار کفر تے مسلمانہ دا تیری جواب دا سامنا ہونا ہے اللہ سونیا زندگی اندر امت محمدیہ دا پہلی وار اللہ سونیا سامنا کافران نڑ ہون لگا ہی لیکن مالکہ ادھر 1000 دا لشکر ساز و سامان نڑ تیارے ساڑے تے حملے نو ساڑے واسطے تیر بھی پورے کوئی نہیں تے تلواراں بھی تے سواریاں بھی کوئی نہیں سونے ربا میرے نبی جذبات دے اندر آ گئے تے جدو بندہ اپنے محبوب دے نال جذبات دے اندر جدے نال محبتوں میں محب جدو اپنے محبوب نال جذبات دے اندر گل کر دے تے پھر گلاں محبوب دے واسطے محب دیاں سن والیاں ہوندیاں نے تے میرے محبوب پیغمبر کہندے نے سونے ربا یاد رکھی میرے کول ابو بکر بھی کلائی تے عمر بھی کلائی میرے کولے سارے صحابہ کلے نہیں اللہ سونیا میں بڑیاں محنتاں دے نال ابو بکر نو تیار کیتا ہے اللہ سونیا میری کمائی زندگی دی عمر تیار ہویا ہے لیکن سونیا میں تیرے نال ایک گل راز دی کرن لگا اللہ سونیا جے کل میری کانڈ خالی ہو گئی اللہ کل بدر دے میدان دے اندر اللہ سونیا جے میرا ابو بکر کٹ گیا عمر کٹ گیا اللہ جے کل 313 کٹ گئے لیکن پھر سونیا یاد رکھی قیامت تک واسطے کوئی تینو رب و نلہ کہن والا کوئی نہیں ہوئے گا رب دی زمین تے اللہ سونیا پھر یاد رکھیں جے کل تم مدد نہ کیتی ساڑی اللہ سونیا جے ساڑے وال تیرا پیار نہ آیا بدر دے میدان دے اندر سونیا ربا کل پھر قیامت تک واسطے کل تو بعد کسے تیرا نام ہی نہیں لینا ہنج کر کے حضرت ابو بکر نے میرے نبی دا کندھا پکڑ لیا اے سبحان اللہ یار ہوئے تے ایسا ہوئے یار ہندے نے یار ہونا چاہیے دا یار مار نہیں ہونا چاہیے دا جڑا تینو غلط پاسے لاوے ہو یار نہیں ہوندا جڑا تینو زنا بدکاریاں بدفعلیاں تے یار نہ ہوئے تیرا بڑا دشمن یار انج دا نہیں ہوندا یار بنانا
ہی تے یار غار جیسا یار بنا میرے نبی دی اللہ پاک دے سامنے التجاواں کردیاں میرے نبی دی پاک کملی بھی موڈیاں تو نیچے ڈگ پیندی ہے کندیاں تو نیچے ڈگی تے میرے ابو بکر نے میرے نبی دے کندیاں تے رکھ دیتی ہے فرمایا سونیا بس کر دیو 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 ان رب کو نہ منگو بس کر دیو جمیں دا تسی رب دا ترلا مار دیتا ہے کل بدر دے نار کے واسطے بس کر دیو سونیو ہون تے میں نو بھی یقین ہو گیا ہے ہون کل بدر دے مار کے دے اندر فتح تے ساڑی ہوئے گی فتح تے جڑی ہے ساڑی ہوئے گی فتح تے ساڑی ہوئے گی اللہ پاک فرمان دینے میرے یا سونیا محبوبہ خاموش ہو جاؤ سونیا محبوبہ جدوں کل بدر دے مار کے دے اندر تیرے صحابہ جان گے میں 1000 دا لشکر بھیج دواں گا فرشتیاں دا 2000 دا لشکر 3000 4000 5000 دے فرشتے آ جان گے سونیا ہن پریشان نہ ہوو میں کتھے بدر دے مار کے دے اندر کل جتھے ابو بکر لڑن واسطے آئے گا عمر لڑن واسطے آئے گا اوتھے کل بدر دے مار کے اندر جبرائیل بھی آئے گا تے لڑن واسطے میکائیل بھی آئے گا اوتھے جبرائیل بھی آئے گا تے میکائیل بھی آئے گا صحابہ کہندے نے جبریل نے انج کر کے جناب انج تلوار پکڑی ہے تے بدر دے مار کے اندر جبریل ٹریا پھردا ہے جبرائیل نے انج کر کے تلوار پکڑی ہے کسے دا گاٹا لیندا پیا تے کسے دا پیر لیندا پیا کسے دی گردن لیندی پتہ ہی نہیں کون اتار رہا ہے کون چھوڑے لا رہا ہے کافراں دے تے نوچے پا رہا ہے ادھر رب کہندا لقد نصرکم اللہ ببدر وانتم اذلہ سونیا محبوبہ ہن پریشان نہ ہو وہ جبریل بھی لڑن واسطے آئے گا میکائیل بھی آئے گا سونیا محبوبہ تو میرا کہنا مننے ہے مینوں پکارے آئی مدد میرے کول منگیا صبر میرے کول کیتا ہی کر کے نمازاں پڑھ کے میرے کول مدد منگی ہے تے میں کہنا وا فرشتے بھی آن کے تے پریشان نہ ہوویں کل سونیا رب سونیا محبوبہ کل بدر دے مار کے دے اندر میں رب آپ بھی آواں گا میں رب آپ بھی آواں گا میں رب آپ بھی آواں گا میں صدقے قربان جاواں میں رب آپ بھی آواں گا پھر میرے سونیوں پھر اللہ نے اسلام دی پہلی جنگ میرے محمد دے سرے تے سجائی پھر اللہ نے فتح مسلمانہ نو عطا فرمائی پھر میں محبت دے نال اپنی رب دی توحید دا ترانہ نہ پڑھ دواں پھر کیوں نہ پڑھا مشکل کشا خدا ہے حاجت روا خدا ہے پڑھو ہاں حاجت روا خدا ہے مشکل کشا خدا ہے سجدہ حرام لوگو سجدہ حرام لوگو بن رب دے ماں سوا ہے سارے پڑھو ہاں سجدہ حرام ایک جملہ میں پڑھنا ہے دوجہ تسی پڑھنا ہے تو میں تقریر لگا مکان سجدہ حرام لوگو کاری رمضان صاحب بھی پڑھن گے سجدہ حرام لوگو بن رب دے ماں سوا ہے نحن اقرب الیہ من حبل الورید حالے بھی لب دسیڑی بندہ بڑا عجیب پلا پلا دس خاؤس رب تھی کیڑا تیرے قریب ریتا تے چل دی کیڑی ٹھم کے اس دے سن رہا ہے حاجت روا خدا ہے مشکل کشا خدا ہے تو اللہ دی توحیدہ نعرہ چا مار چھڑو او کو مولوی جدو حلال ہو گیا ادو نعرہ مارو گے نعرہ مارو اللہ دی اللہ زندہ اللہ جزا دے بزرگان ماشاءاللہ ہون سنو
اللہ پاک تانوں جزا دے چنگیو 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 اللہ پاک تہاڈے تے خوش ہو جائے ہاں سنو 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 ایاک نعبد و ایاک نستعین ایاک نعبد و ایاک نستعین خالق مالک داتا پختہ ساڈا یقین تیرے اگے ہی مولا تیرے اگے ہی مولا جھکتی ساڈی جبین بھائی میرے محترم مولانا بدر نصیر سلفی صاحب واضح و نصیحت تو انہوں سنان دے رکھتے ہیں ہن میرے سونے ٹائم دسے آج میں ٹائم کی ہو گیا کنے کو ٹائم بدر صاحب ذرا حکم کرو 45 منٹ ہو گئے چھڑنا کتنے گئے 6 بجے کیوں جی 5 منٹ بعد ہاں نہیں تواڈے واسطے کھان پین بھی کرنا سونے ہن میں کمپیوٹر سسٹم نہیں بھی چلدا ہی رہا ہے اگے جمعہ بھی پڑھایا تسی کہ مولوی اج پھوکا نہ جائے آج گلا پورا ہو کے جائے دھیان میرے وال میرے سونے ہو اللہ دا قرآن کہندا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون ایک محبت دی گل میں سنان لگا جے سنانی تائیں جے توجہ میرے وال کرو گے توجہ ہے نا ماشاءاللہ ایک اللہ پاک نے منظر قیامت دے دن دا پیش کیتا ہے معاشر دا میدان نے تے دو بندے پھسے کھڑے نے اللہ دے دربار دے اندر اللہ پاک نے فرمایا جاؤ میرے فرشتے ہو انہاں نو چکو تے چک کر کے جہنم دیاں گڑیاں دے اندر سٹ کے آؤ تے اللہ پاک نے حلے حکم دین دی بات ہے حلے حکم دین دی جناب دے رہے تے انہاں بندیاں نے دوڑ لا دیتی اپنے آپ ہی جہنم دے عذاباں دے ول ایک بندہ دوڑ دائے تے پیچھا مڑ کے دیکھ لیندا ہے پھر دوڑ دے تھوڑا کو ٹر دے تے پیچھے رب ول دیکھ دے پھر دوڑ دے تے پھر اپنے مالک دے ول دیکھ لیندا ہے ایک دوڑی جا رہا ہے انہیں دیکھے آئی نہیں بس انہیں دڑکی لا دیتی ہے جہنم دے عذاباں دے ول میرے رب نے کیا ہو میرے فرشتے انہیں دوواں نو بلا کے لے کے آؤ انہیں دونوں نو واپس بلاؤ چنانچہ واپس بلایا اللہ پاک فرمان دینے ہو میرے بندے ہو وہ تو پیچھے کی ویندا سے ٹردا سے تے پیچھے مڑ کے میرے ال ویکھدا سے رب ول پھر چلدا سے تے پھر دیکھ لیندا سے کہندا ربا سونیا چاہے میں گناہگار سا دنیا دے اندر لیکن میں دنیا تے گناہ تے ضرور کردا سا لیکن علماء دیاں زباناں چوں میں سنیا سی لا تقنطو من رحمت اللہ اللہ دی رحمت بڑی وسیع ہے اللہ سونیا میں سنیا ویکھیا سی تو تے کئیاں ماواں نالوں تے کئیاں باپاں نالوں ماپیاں نالوں ود کے اپنے بندیاں نال پیار کرنا ہے تے مینوں یقین سی میں تاں ویکھدا سا پیچھا میری ماں مینوں اگے چ برداشت نہیں کردی تے تو میری ماں نال ود کے میرے نال پیار کرن والا ہے تے سونیا ربا مینوں یقین سی پتہ نہیں تو مینوں کدوں ہی واپس بلا لویں آ جا میرے بندے مینوں یقین سی پتہ نہیں سونیا ربا تینے تے کیوں کدوں تیرا رحم آ جائے پیار آ جائے تو مینوں واپس بلا لویں تے پھر دوسرے نو پوچھا تو فٹافٹ دھڑکی لا دیتی تو کیوں گیا سا جہنم دے عذاباں وال تینوں بھی پتہ سی اگے جہنم دے اگ شولے بن پاپاں پیاں چھڑ دیاں نے اگ جڑی یہ شولے مار دی پئی ہے تے اس دے باوجود پھر بھی تو دوڑ لاتی کہندا سونیا ربا میں سوچیا تو دنیا اندر مینوں کیا نیکی کر میں نیکیاں تے نہ کر سکیا پر تیرے نبی دا کلمہ پڑھیا سی تیرا کلمہ پڑھیا سی ربا سونیا میں سوچیا چلو میں اپنے رب دیاں دنیا تے نہ من سکیا آج میں اپنے رب دی چلو ایک کوئی من کے وخا دواں چاہے مینوں جہنم نو ٹوریا سو چلو میں سوچیا میں آج ہی تابعداری کر کے وخا دیا فرمایا تسی میری رحمت دا واسطہ پایا جاؤ مینوں اپنی رحیمی تے کریمی دا واسطہ پایا جے تے مینوں اپنی رحیمی دی قسم ہے تانوں دوواں نو معاف کر کے تے اپنی جنت دا داخلہ تا کر دیتا ہے اینوں رب
رب کہندے نے، بولو اینو کی کہندے نے؟ تے جنوں رسول کہندے نے او تے جناب اپنے تیرے میرے نال نبی سونا اتنا پیار کردے نے، یقین جانو انی تے کوئی ماں بھی اپنی دھیاں نال پیار نہیں کر سکدی جنہ پیار نبی پاک نے کیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا اسم اعظم پڑھدا ہے، اسم اعظم دو حدیثاں سنو میں دعا کراں، اسم اعظم پڑھدا ہے 100 بار پڑھدا ہے تے اللہ اوندے جننے جناب سمندر دی جھگ جننے بھی گناہ ہون تے اللہ انہوں معاف کر دیندا ہے۔ او کیڑا جملہ ہے؟ سبحان اللہ و بحمدہ، پڑھو سبحان اللہ و بحمدہ، سارے پڑھیے سبحان اللہ و بحمدہ۔ تے نبی پاک فرماندے نے جننے پرندے نے، جننے درندے نے، جننے انسان نے، جننے جن نے، اللہ جنہاں نو رزق مخلوقات اپنیاں نو دے رہے ہیں، اللہ سبحان اللہ و بحمدہ دی وجہ تو دے رہے ہیں۔ جڑا غربت دا رونا روندے ہو نا سارے بھرا، میں اے نہیں کہندا تسی اللہ پاک تواڈے تے فضل کیتا ہے، شکر کیتا ہے، اللہ پاک دا فضل اور اللہ دی رحمت ہے تواڈے تے۔ جڑے کہندے نے نا بھی غربت مار دیتا تے جناب ساڈے پلے کچھ نہیں رہ گیا، میں کہنا کہ 1000 وار روزانہ سبحان اللہ و بحمدہ دا وظیفہ تسبیح کر چھڑیا کرو، رب پیڑاں کٹ دے گا، اللہ پیڑاں کٹے گا انشاءاللہ۔ وعدہ کر دیو سبحان اللہ و بحمدہ پڑھاں گے، ایک باری سارے اچھی پڑھ کے سناؤ۔ لو جی یہ دا مطلب تے معنی بڑا عظیم ہے۔ نبی پاک فرماندے نے رب نو بندہ کہندا اللہ تو عظیم ہے، سبحان اللہ، اللہ تو پاک بھی ہے تے اپنی شان نال عظیم بھی ہے۔ میں صدقے قربان جاواں تے کنے دسیا محمد صلی اللہ علیہ وسلم دلوں کی تسکین بناتا ہے، محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ پڑھو پڑھو پڑھو، دلوں کی تسکین بناتا ہے، محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم، خدا سے بھی ملاتا ہے، محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم، نگر اجڑے بساتا ہے، محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور سنو سنو سنو، درودوں کی مہک سے یہ محفل آباد رہتی ہے، میری نظم سا جاتا ہے، محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور سنو 100 رسا سرے تے گنڈ، میں دکھ غم ساری، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، میں دکھ غم ساری دنیا کے ہمیشہ بھول جاتا ہوں، مجھے جب یاد آتا ہے محمد نام ایسا ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ کو دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ تے چوری کاشف قدور صاحب ساڑھے بھائی جان، ساڑھی جند جان، امریکہ تو ساڑھا پرا ماشاءاللہ مولوی پچائی جاندہ ہے ماشاءاللہ، اور اونا سمیت مسجد دی جنی انتظامیہ تسی چانگ دے ساتھی، اللہ توڑا سارے اندہ بینا اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور میرا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ تو میں تو انہوں ایک احمد سنا دیا جی، آئے سبحان اللہ دے نے سنا دیو، نمازاں پڑھو کرو گے روزے لنگ جان گے، روزے لنگ بھی گئے تے میں کہہ رہا نماز پڑھو گے منڈے ہو، پکی گالے ماشاءاللہ، ہائے ہائے پھر تسی سن دے حقدار ہو تو میں سنانا تو ماشاءاللہ۔ ہمارا داتا الہ اور کیا چاہیے، ہمارا داتا الہ اور کیا، پھر پڑھ دے نیچے، ہمارا داتا الہ اور کیا چاہیے، اونچی پڑھیے پڑھیے، ہمارا داتا الہ اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے، رہنما مصطفیٰ، پڑھو رہنما
مصطفیٰ اور کیا چاہیے. کون رہنما؟ ہمارے نبی کا مقام اللہ اللہ. سبحان اللہ. او وابیو کہہ دیو سبحان اللہ. وابیو سنیو سارے کہو پیار نہ سبحان اللہ. ہمارے نبی کا مقام اللہ اللہ. خدا بھیجتا ہے سلام اللہ اللہ. ہمارے نبی کا مقام اللہ اللہ. محمد کی تعریف دیکھو قرآن میں. محمد کی تعریف قرآن میں دیکھو. بولو محمد کی تعریف قرآن میں دیکھو. محمد کا اعلیٰ مقام اللہ اللہ. محمد کا اعلیٰ مقام اللہ اللہ. خدا بھیجتا ہے چلیو سلام اللہ اللہ. او نبی پاک دے مرید بیٹھے ہو, او نبی سونے دے محب بیٹھے ہو, تے سونے ہو تہاڈی آواز دی چھل باہر تک جانی چاہیے, اتھوں نہیں نکلدی. جنہ پیار ہے انہاں پڑھو, روزے نوں چھڈو تسی. ہمارے نبی کا مقام اللہ اللہ. خدا بھیجتا ہے سلام اللہ اللہ. محمد کا مقام اللہ اللہ. خدا بھیجتا ہے سلام اللہ اللہ. فلکوں پہ گئے جب ہمارے محمد صلی اللہ علیہ وسلم. فلکوں پہ گئے جب ہمارے محمد. فلکوں پہ گئے جب ہمارے محمد. خدا سے ہوئے ہم کلام اللہ اللہ. خدا سے ہوئے ہم کلام اللہ اللہ. ہمارے نبی کا مقام اللہ اللہ. خدا بھیجتا ہے سلام اللہ اللہ. مجھے بھی میسر ہو اے میرے داتا, کروں کیا عظمت بیان اللہ اللہ. ہمارے نبی کا مقام اللہ اللہ. خدا بھیجتا ہے سلام اللہ اللہ. خدا بھیجتا ہے. میرے سونیو میں تانوں ساریاں نوں ایہو ہی گل دے کے اپنی بات نوں مکان لگا. کسے نوں جناب سج رنگ دا تانا وی نہ ماریا کرو میرے سونیو. کئی تے کسے دی عزت نوں اچھال دے نے, ایسے گندے بندیاں دی وی شامل ہونی جے قیامت والے دن. کئی عزت تے حملہ کر دے نے, کئی بندے دیاں جناب کر دیاں عزتاں نوں وی نہیں چھوڑ دے. کئی جناب ایک بندہ چھوٹا جہا تے انہوں کوڈو کوڈو کہہ کے بلان گے. کئیاں نوں اکھاں تو گھٹ نظر آندا تے انہوں انا کہہ کے بلان گے. کئیاں نوں چند بول نظر آندا تے انہوں بولا کہہ کے بلان گے. نام میرے سونیو کسے نوں رب نے سونا بنا دیتا ہے تاں میرے اللہ دی مرضی ہے. کسے نوں تھوڑا جہا کالا بنا دیتا ہے تاں میرے اللہ دی مرضی ہے. کسے نوں نکا بنا دیتا ہے تاں میرے اللہ دی مرضی ہے. کسے نوں اچا بنا دیتا ہے تے تاں میرے اللہ دی مرضی ہے. میرے سونیو کسے بندے دے دنیا دے اندر کسے بندے نوں ذلیل نہ کریا کرو. اللہ فرماندے نے جڑا بندہ کسے نوں ذلیل کردا ہے یاد رکھو نوں دنیا تے کوئی ٹوئی نظر نہیں آنی. ہاتھ لایا میڑے ہون کئی کئی ہوندے توے تو کاڑے نے. کئی مارے ہوئے نصیباں دے کئی بہتے ہی کرم والے نے. کتے سونا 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 آئے کتے کنا وچ نہ واڑے نے. کتے لسی پین نوں ملدی نہیں, کتے کتے بھی دودھی پاڑے نے. کتے ٹانگے جوگے پیسے نہیں, کتے رکشے جوگے پیسے نہیں. کتے چاڑ جہازی
اڈے نے وا مولا تو اپنیاں قدرتاں دے کے خوب نقشے کٹے نے ہے اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کچھ مٹھے نے کچھ کھٹے نے تے نہار ایک صورت رونی ہے ایک غم اے پانڈ غماں دی سر تے چاہ جس ٹھونی ہے اس ٹھونی ہے بندہ پاویں کچھ کرے جو ہونی ہے سو ہونی ہے کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں کئی دے دے پھر دے چھٹے نے وا مولا تو اپنیاں قدرتاں کے خوب نقشے کٹے نے ہیں اکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے قال اللہ تعالی فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون وآخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اے میرے مولا بیماران سے تے دائمہ نصیب فرما یا اللہ بے بساں دیاں بے بسیاں بے قراریاں دور فرما اللہ پریشان اللہ دیاں پریشانیاں دور فرما اے میرے مولا جننے بھی اسی تیرے بندے بندیاں موجود ہاں اللہ ساڑھے سارے دے گناہ معاف فرما مولانا بدر نصیر سلفی صاحب مولانا قاری رمضان صاحب اللہ میرے سمیت اللہ سی بیان کیتا اپنی بارگاہ دے اندر قبول فرما تحجی نظیر صاحب اور تقیر صاحب انہاں دا پروگرام کرانا افطاری کرانا اپنی بارگاہ اندر قبول فرما اللہ اس دار السلام محلے دے جتنے بھی مسلمان مومن آئے بارویں دوست آئے میرا بھائی عبید اللہ سمیت اللہ سب دانا قبول فرما اللہ ساڑھے تے راضی ہو جا تے سانو معاف فرما اللہ افطاری دا وقت قریب ہے تیرے نبی دا فرمان ہے کہ مسافر بندے دی دعا رد نہیں کیتی جا سکتی یا اللہ میں چاہے گناہگاراں پر تیرے دین دا مسافر تے خادمہ دعا کرنا وا اللہ سانو سارے انہی معاف فرما اللہ اس پنڈو تے اس علاقے ہوتے اس شہر ہوتے اپنی رحمتاں دا نزول فرما اللہ جنہ دے والدین جنہ دے بھائی بہن چلے گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما پچھلے دنہ دے اندر تقیر صاحب دی امی جی فوت ہوئے نا تقیر صاحب دی امی فوت ہوئے ہاں جی ادیب بھائی ندیب دی امی فوت ہو گئے اللہ انہوں نے ماں ختیجہ دا ساتھ عطا فرما اللہ دینا بھی جو تیرے بندیاں جو جنہ دیاں ماما جنہ دے باپ اللہ فوت ہو گئے اللہ انہوں نے جنت الفردوس چا اللہ مقام عطا فرما اللہ جنہ دے رشتے زندہ نے اللہ زندگیاں برکت فرما اللہ جدو آخری آئے سال اللہ پڑھا لا الہ الا اللہ اللہ میں فقیر بندے نے جمعہ پڑھایا پھر بیان کیتا اللہ روزے دی حالت دے اندر ہی جمعے دا خطبہ بھی دیتا حضرت قاری صاحبان قاری رمضان صاحب اور درس قرآن بھی دیتا ہے اللہ اپنی بارگاہ دے اندر عمل قبول فرما کے سانو معاف فرما یا اللہ روزانہ پورے ملک دے اندر سینکڑوں سفر کرنے ہیں اللہ دن کسے مقام تے پہ جاندہ ہے تے رات کسے ہور ضلع چڑھ جاندی ہے اللہ تیرے دین واسطے بچیاں نو چھوڑیا بیوی بچیاں نو ماں باپ نو گھر بار نو اللہ دیس اچ رہ کے پردیسی اسی تیرے دین دے مبلغ ٹرے پھرنے اللہ ساڑا بہنا آنا سنانا بھی سفر کرنا بھی قبول فرما اللہ ریاکاری تو محفوظ فرما میرے پیارے بھائی چوری کاشف قدوس صاحب بڑا ہی وفادار میرا ویر نوجوان ہے جڑا امریکہ اندر بہ کے تیرے دین تے پیسے پیا خرچ کردا ہے ایک دکھاوا نہیں کہ مولوی جڑا بھی آندا کاشف واسطے دعا کردا ہے میں کہنا دعا کرنی چاہی دیئے اللہ اس نوجوان نو کاشف قدوس نو اللہ کامل مکمل دین دا خادم بنا بدر سلفی صاحب دیاں محنتاں قبول فرما کاشف صاحب دے والدین تے اپنی رحمتاں دا نزول فرما اللہ اس میرے پرانو دنیا آخرت دے اندر کامیابیاں نصیب فرما
اللہ تیرا بندہ باہر رہ کے تیرے دین نال مولوی بھی نہیں بغیر جناب مبلغ تو ہٹ گئی تیرے دین دا کام پیا کردا ہے جڑا کام علماء نو کرنا چاہیے او تیرا دین دا خادم بن پیا کردا ہے اللہ او دی زندگی اندر علم عمل وچ برکت فرما اللہ ساڈا بہنا ساڈے واسطے نجات دا سبب بنا ساڈیاں سحریاں افطاریاں اللہ دناں دے سیام تے راتاں دے قیام قبول فرما سبحان ربک رب العزت عما اللہ ساڈے ملک پاکستان تے اسلام نو فتح نصیب فرما اللہ پوری دنیا دا کفر مسلماناں نو للکار دائی اللہ مسلماناں نو اتحاد نصیب فرما اللہ اسلام دے بڑے دشمن نے امریکہ اسرائیل تے انڈیا اللہ یا تے انہاں نو ہدایت نصیب فرما یا انہاں دا بیڑا ہی غرق فرما اللہ اسلام دے پاکستان نو حرمین شریفین مکہ مکرمہ مدینہ منورہ دیاں حفاظتاں فرما مولا سانو ساریاں نو نبی دے حوض و جام کوثر نصیب فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.